دی پوری کریں دے تے کو تو پتہ ہی کوئی نہیں جو کیڑا وڈا پیو ماں دا مقام معصوم دا اتنا فرمائے جیڑا تیرا بڈھڑا پیو ماں وہ تیرے گھر وچ بیٹھے اے عام بندہ نہیں بیٹھا تیرے ہاں دا مقام نہیں اللہ دے ہاں اتنا مقام ہے جنہیں بنی اسرائیل دی قوم وچ اللہ دا نبی بیٹھا ہوئے اور غور کرے ملک صاحبان انسان حیران ہو دے تواڈا مقام ایڈا وڈا ہے بنی اسرائیل دے جڑے نبی ہے نا یہ رسول دے کلمہ پڑھن دا ایڈا وڈا اجر ہے ایڈا وڈا مقام ہے بنی اسرائیل دے نبی 60 سال روزہ رکھتے رہن 100 سال روزہ رکھتے رہن 500 سال اللہ زندگی عطا کی دیے روزہ رکھتے رہن رسول فرمائندے نا میرا کلمہ پڑھن والا ایک روزہ چ رکھے بنی اسرائیل دے سارے انبیاء دے روزے رکھنا کو اللہ کو اجر زیادہ عطا فرمائش ایڈا وڈا تیرا مقام ہے اس واسطے پیو ماں دے سامنے جلے جوان بننا ہے کوشش کریں اوے لے تیری آنکھیں جھکیاں ہویاں ہوے یہ جڑا گردن دا سری ہے نا ایک تروڑ کے بننے اور میں آدھرانا قرآن پڑھا کر جناح الذل من الرحمہ اللہ رب العزت نے اپنے قرآن دے وچ ہائیں دو شمع لتن اگر انسان کو پتہ لگے اللہ فرمیندے جدا مسلح تے آنے تیرے شانے جھکڑ نہ ہوئے متکبر ختم ہو بننے ہیں انہوں اپنے آپ کو محتاج سمجھیں ذلیل سمجھیں اے تیرے شانے جھکے نظر آمن میں اللہ عبادت کا شمار کرے سکتے دوجا فرمائے نے تیری گردن ٹائٹ نہ ہوئے تیری گردن اچھ لچا ہو اچھا ایمیں اللہ رب العزت نے فَقُلْ لَهُمَا جَنَاحَ الذُّلِّ مِنَ الرَّحْمَةِ اللہ والدین دے بارے ہی فرمائی اے جیڑا وڈا افسر بن ونجے جیڑیاں وڈے رتبے مل ونجنی جدا بابے تے اماں دے سامنے آویں تیرے شانے جھکے نظر آویں گردن ٹوٹی ہوئی نظر آ خبردار مت کرے پیو ماں دے سامنے اکڑ کے کھڑے نہ پیو ماں دے چہرے تو گھٹ دیکھیں انہاں دے قدماں تو زیادہ یہ جوانوں سارے انہاں چیزاں کو دیکھ کریں خدا را صحیح مانے سب اپنی اولاد دیاں تربیتاں کرنیاں چاہیے اور بہت زیادہ انہاں کو انہاں دے حقوق دی طرف لے کے آنا چاہیے حسین مولا نے ایویں سب کچھ نہیں دیتا تھوڑی زیادہ تکلیف نہ دے زندگی کا کوئی پتہ نہیں تے کرے سوچا ہے حسین دی لاش تے بھیڑی کی میں آئے یہ کل دی گال ہے میں آدھا بیٹھا ہوں خدا شاہد ہے ہر مسلمان دا حسین ہے حسین کے فرقے دا نہیں حسین آدمیت دا امام ہے حسین انسانیت دا امام ہے حسین بشریت دا امام ہے مسلمان آتے کو اللہ بڑی عزت دیتی ہے کدیں سوچے ہی میں جملے پڑھنے حاجی صاحب اللہ گواہ ہے جدا حسین کلہ بچ گیا تے گھوڑے دی ہیں زین اچ بیٹھے حسین بہ نہیں سکتا ایدہ زخمی ہاں جوانا اوے حق سنا دا دیا حسین بابے جوانا چھوٹی ہوا گھلیا سجے لوٹ بنیا کھبے لوٹ بنیا اوے حسین جتنی طاقت کوئی نہیں جو تلوار بچا سکے یہ امامت دی طاقت ہے علماء نے لکھا ہے اللہ شاہد ہے مگر دشمن اتنے حسن حسین کو حملہ کرنا پائے گئے بجوانا حسین حملہ ولا کرے رہا ہیک کمینے نے حسین دی پیشانی کو نشانہ بڑھائے کمینہ اندر بغض رکھدا دے ایک پتھر چاہیس حسین دی پیشانی دا پتھر گوشہ آگی دے گوشے دا گرنا جو حسین دی پیشانی پھٹ گئی پیشانی جو پھٹی ہے نا آج سے حسین نہیں میں کرتے دا لڑ پکڑے رونا ہے حسین کوشش کریں جو خون صاف کرا اکھی بس پوری دعا کریں مرحوم دے حق کی دعا کریں مگر جو کرتے دا لڑ چیندین سینے دی سفیدی کو ظالم کو نظر رہیے او کمینہ دے دا کھڑا اے او جگائی جوان جے گنانا چوم دے تھک دا نا
دا وضو ہو وجے میں کوشش پیا کرے نا مرحوم واسطے تا بھی آدھا حسین لڑ صاف کرن پائے ای کمینے دٹھائے جو حسین دیو سفیدی نظر آئیے مسلمان جے کنانا چم دے تھک دانا ای کیا کیتا ہے حاجی صاحب ای کمینے او تیر چاہے جیڑا ترائے لوگا والا آگنا ہے ٹھڈا سا جبار ہے ترائے لوگا لائی حرامی تیر چاہے حسین دے سینے دا نشانہ بنائے ایڈا وڈا ظلمان دا تیر مارائے اللہ گوائے حسین دے سینے دا پوشا گھتاج اتنا زور نالا ملک صاحب سینہ چرین دا ہویا پوشتالے پاسوں نکل گئے حسین زین تے جھک جلائی ہون جھک دے حسین کماری جہات پاتا ہے میں تے چھوڑے نہ پیا کوشش کرے آہا نکل ونجے اللہ گوائے حسین جو ہاتھ گھتا ہے جوان تیر تنال نہیں آیا حسین دا جگر نال اللہ باؤنڈیری سونا رو پائے حسین چلو خون دا بھرائے اپنی ریش تے بیٹھا ملین دائے ایک بے کمینے نے وار کی دائے حسین